الحمد لله نحمده ونستعينه ونستغفره أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأوفوا بعهد الله إذا عاهدتم ولا تنقضوا الأيمان بعد توكيدها وقد جعلتم الله عليكم كفيلا. اللہ تعالی دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ درود پاک پھر پڑھ لو، سارے پڑھ لو تاکہ آسمان والا سونا رحمان ساڑھے تے راضی بھی ہو جان اور ساڑھے درود دی برکت نال سونا رحمان مشکلاں بھی آسان فرما دے. پھر پڑھ لو، گوڑے نہیں پھڑنے تے شو دی حالت جے بیا کرو، جمعے اندر بیدار ہو کے ہوشیار ہو کے، کیونکہ شیطان نہیں جاندا کہ انہاں دے پچھلے ہفتے دے گناہ معاف ہون. او غلبہ کردے کنا تے تھابیاں ماردے بھی شاوت سو جا. اپنے آپ نو بیدار کر کے ہوشیار کر کے بیٹھنے اور سونے پیغمبر دی رج رج کے درود پاک پڑھنے. اور انشاءاللہ مینوں اپنے اللہ تے یقین ہے میرا سونا رحمان سانو درود دی برکت نال مالا مال فرما دے گا. سونے پیغمبر تے جمعے والے دن میں تانوں اکثر کیا کرنا، میرے آن تو پہلا 2 رکعتاں پڑھیاں جان، 4 پڑھیاں جان، 6 پڑھیاں جان، قبلہ رخ ہو کے نا صفاں تے اپنی تھاں پکی کر لو جتھے بہ کے نفل بھی پڑھنے نے، درود پاک بھی پڑھنے،
انشاءاللہ قیامت تک اے تھاں گواہی دیندی رہے گی. مرن تو بعد ایتھے فرشتے بہ کے تہاڈی تھاں تے نفل اور تہاڈی جگہ پر کرن گے. تہاڈی قبر قیامت تک منور ہوندی رہے گی. انشاءاللہ پڑھو گے درود پاک. اپنی جگہ نہ پکی کر لو بھی ایتھے میں بہنا کرنا اور میں انشاءاللہ 10 بجے سارے کام چھڈ. شیطان آندا ہے چلو جمعہ ہی پڑھنا ہے. کئی بندے گھڑی والے ویکھ کے نا ٹائم دے ٹائم بھج کے نماز پڑھتے ہیں. ہن تسی مینوں ایمان نال دسو ایک مزدور کسے دی مزدوری کردا ہے او زیادہ ٹائم لاندا ہے دھیان نال کام کردا ہے. ایک مزدور لیٹ آندا ہے تے کام بھی دھیان نال نہیں کردا. جن نے مزدوری دینی کیا وہ ڈنڈی مارے گا؟ انہوں پتہ ہے اینے کنا کام کیتا ہے اینے کنا کیتا ہے. انسان ہو کے ڈنڈی نہیں مار سکتا تے رحمان ڈنڈی کیویں مارے گا؟ اس واسطے رج رج کے درود پاک ساری زندگی پڑھنے خصوصاً جمعرات والے دن اور جمعے والے دن تساں بیٹھ کے نا درود پاک پڑھنا کرنے. ہن میں سونے دا نام لاں گا تسی جتی پان لگے 10 منٹ اگاں کی تے پیچھاں کی. کئیاں بندیاں نو پتہ نہیں کی مسئلہ ہوندا ہے بھی او 10 منٹ جمعہ پہلے ختم ہوندا ہے او 10 منٹ بعد تے ہوندا ہے. جے پورا ہفتہ تیری دکان چلایا تیرا نینا تیرا پیٹ بھریا گیا کوئی 10 15 20 منٹ گھنٹہ دکان جا کے چھتی جمعے تو بعد کھول اے پریچنا پاپی پھر بھی کوئی نہیں. اے تاں قرآن نے آکھیا الہاکم التکاثر. اللہ آندا ہے دنیا والیاں نو لوگاں نو مال دی کثرت نے ہلاک کر دیتے ہیں. حتی زرتم المقابر. بس دکان تو پیسہ کٹھا ہو جائے ایویں کردے کردے قبری جا وڑن گے. قرآن نے آکھیا میں کولونی کہن دیا تسی جتی پان لگے ہیں جدو اپنے بازار دکان تے جاؤ نا تے تسی درود پاک پڑھ دیاں جانا کہو انشاءاللہ. آنا بھی درود پاک پڑھ دیں. اور میں اج خطبہ جمعہ دے اندر ڈیوٹی لان لگا بھائی رانا ظفر صاحب دی. تسی ہر جمعے والے دن 10 بجے آ کے تسی خاص کر کے اے ممبر ایندی اور محراب دی صفائی دے نال نال تسی اللہ دے گھر چ ہر جمعے والے دن لیا کے نا خوشبو جڑی سپرے ہوندی ساری مسجد چ مارو. تا حیات تا زندگی تہاڈی ڈیوٹی تساں ہر جمعے عمل کرنا. تسی بھی جننے آؤ نا مسجد جے بڑا کو تیلا پہ او پھڑ کے باہر سٹ کے آؤ. جے کسے نو کوئی شے نامی کام لبے نا مسجد دی لیٹرین صاف کر کے آیا جے اس تو وڈی خوش نصیبی کوئی نہیں. اللہ تہاڈا آنا قبول فرما لے. اونچی آمین کہہ دے. میں جو دسنا چاہنا بڑے اختصار دے نال انشاءاللہ اللہ دے رسول دی گل سنان لگا. میں دسن لگا اج کل نا ساڈے معاشرے چ ایک گناہ بڑی تیزی نال پھیلدا جا رہا ہے. او ہے کہ وعدہ وفا نہ کرنا. وعدہ کر لیں وعدہ پورا نہ کرنا. کل آ جائیں پرسوں آ جائیں یار اگلے مہینے آ جائیں. مسلمان نو ذلیل کرنا بار بار چکر لوانا انہوں پھیرے پوانا. تو سمجھنا ہے کہ وعدہ خلافی گناہ نہیں. جندہ کلمہ پڑھے ہے جندہ نائے محمد درود پاک پڑھ لو سارے پڑھ لو. ایک باری اپنے آپ نو ہلا کے پڑھ لو جناب محمد. اور اللہ پاک نے آپ دی مقدس کلام جنم اللہ نے اے آکھے کہ وَأَوْفُوا اللہ دے بی عہد اللہ پہلے میرا بھی وعدہ پورا کریا جی. اللہ دے بہن اللہ بندیاں نو پہلے میرا وعدہ پورا کریا جی تے پھر
بندیاں دے وعدے پورے کریا جی میں تہاڈا رب تانوں حکم دے رہا میرا بھی وعدہ پورا کرو تے میرے بندیاں دا بھی وعدہ ہن سوال پیدا ہوندا ہے کہ سونے رحمان دا وعدہ کیڑا ہے اللہ پاک فرماندے نے الستو بربکم میں تہاڈا رب ہاں کہ نہیں جنیاں روحاں نے اے زمین تے جن انسان نے اسی جنے بیٹھے ہاں اپنے رب دے نال اسی وعدہ کر کے آئے ہاں اللہ سونے اسی وعدہ کرنے ہاں الستو بربکم اللہ پاک فرماندے نے میں تہاڈا رب ہاں کہ نہیں اللہ نے پوچھے ساڈے کولوں ساڈیاں روحاں کولوں الستو بربکم میں تہاڈا رب ہاں کہ نہیں اساں ساریاں نے اللہ پاک دے نال وعدہ کیتا ہے اللہ بلا بلا ہاں ہاں اللہ جی تسی ساڈے رب ہو اسی تہاڈے تو علاوہ کسے نو مشکل کشا نہیں مننا گے کہو انشاءاللہ وعدہ کر کے آئے ہاں اسی اللہ پاک دے نال یا اللہ اسی تیرے تو علاوہ سونے اللہ اسی تیرے تو علاوہ کسے نو متھا نہیں ٹیکاں گے الستو بربکم اللہ پاک فرماندے نے میں تہاڈا رب ہاں کہ نہیں اسی من کے آئے ہاں ہن اس وعدے دی وفا کریا جی شام کوٹیوں مر جاؤ سڑ جاؤ کٹے جاؤ اللہ پاک دے نال شرک نہ کریا جی کسے غیر نو اے متھا نہ ٹیکیا جی سن لو میرے پاک محمد سونے دا نام آئے درود پاؤ پڑھ لو ٹھنڈ پہ جانی چاہیے جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے سونے نبی دے ایس دنیا تے آن تو پہلا وعدیاں دی وفا نہیں سکی دی جاندی کل آ جائیں کسے کلو مال لے لینا کل آ جائیں پرسوں آ جائیں چوتھ آ جائیں یار تو تے میرا جینا ہی حرام کر دیتے ہیں بات تانا تے مینا مار دیں تو تے جینا حرام کر دیتے ہیں جس بندے نے جن دے نال کوئی وعدہ کر لیا نا انہوں بعد اندر اے تانا مار دیں تو تے میرا جینا ہی حرام کی دی کھڑے نالے وعدے کی دی جان دیں نالے تانے ماری جان دیں اللہ پاک فرماندے نے جن نے تانا ماریا میں قیامت والے دن اندے والے ویکھنا ہی کوئی نہیں اے جدھر جاندا ہے جائے نا اندے والے میں رحمان نے میں قیامت والے دن ویکھنا ہی کوئی نہیں میرے سونے پیغمبر دے آن تو پہلا لوگ وعدیاں دیاں برخلافیاں کردے سن ایک ہے نا بے ایمان ابو جہل اینے منڈی چوں نا مال لے لیا ابو جہل نے تے آندے کل آ کے پیسے گھروں کھال لی انہیں اعتماد کیتا بھی ایڈا وڈا چودھری اے کیویں مینوں پریشان کرے گا او کل گیا نا انہیں دروازہ کھڑکایا آندا چودھری جی پیسے ٹائم آندا کل آ جائیں ہن تسی ذرا غور کرنا بھی ایویں کہنا بھی کل آ جائیں پرسوں آ جائیں ہن تسی آپ ہی سوچ لو اے کیندی سنت اے نبی پاک دی کہ ابو جہل دی انہیں کیا بھی کل آ جائیں او بیچارہ کل گیا انہیں دروازہ کھڑکایا آندا کل آ جائیے او بیچارہ پھر گیا آندا کل آ جی او بیچارہ تنگ آ گیا پیسے لین والا بھی میں کوئی دے کولوں بھیک منگنے ہاں میں تے اپنے پیسے لینے نے اونٹ بیچیے او بڑا تنگ پریشان ہو کے نا او پاک محمد کولے چلا گیا تساں درود پاک نہیں پڑھیا لگدا بھول گیا جی پھر پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم جا کے نبی پاک نو آندا سونیا ابو جہل میرے پیسے نہیں دے رہا وعدے تے وعدہ کر رہے آپ سرکار ان دے نال ٹر پینے کہو سبحان اللہ ایتھے ایک ہور بھی جے میرے والے ویکھیں
نقطے دی گل سمجھا دیواں ایتھے غور کری میں جانا جمعے دن کچھ نہ کچھ پلے پا دیاں ایتھے کو ہور بھی نقطے دی گل میں سمجھان لگا واں جنوں آکھے میرے پیسے ابو جال نہیں دے رہے جن دے بارے آکھے او دشمن جان دا بھی دشمن عزت دا بھی دشمن او شان دا بھی دشمن سونے پیغمبر اے نہیں آکھیا میں لاکھ واری جان نو تیار ساں پارو شریک دشمن تے میں محمد کیویں چل کے دشمن دے بوئے تے جاواں سمجھو گل کہہ سکتے سن سرکار میں تیرے نال لاکھ واری جان نو تیار ہاں پارو دشمن او دشمن او دشمن میں دشمن دے بوئے تے کیویں جاواں نہیں نہیں ایتھوں ثابت ہوندے جن دے جان نال میرے بلے ویکھو جن دے جان نال کسے ماڑے بندے دا کم ہو جائے کسے دی پریشانی دور ہو جائے سارے کم چھڑ کے جایا جے سونے پیغمبر جی اے تواڈے لاڈلے تے قیمتی امتی سوال پہ کر دینے دکان بھی چھڑیے کسے مسلمان دے پیسے کتے پھسے کھڑے نے یا کوئی بھی مسئلہ ہے نا میرے جان نال حل ہوندے دکان تے بہنا گاہک بھی بہت زیادہ ہے میں دکان بھی بند کر دینا کاروبار بھی چھڈ دینا نال چلا جانا تے مینوں اجر کی ملے گا سبحان اللہ کہہ دیو مینوں اجر کی ملے گا سونے پیغمبر آکھے جن دے جان نال کسے مسلمان دا کم ہو گیا اللہ اینا ثواب دین گے جویں کئی دن میری مسجد نبوی چ اعتکاف بیٹھا رہے اینا ثواب اللہ دین گے تیری مرکزی مسجد دے اندر نہیں تیرے مرکزی جمعے والی مسجد شمس الہدا اندر نہیں انشاءاللہ میں دعوے نال کہہ سکنا اللہ پاک دی رحمت دے نال اپنے ماں باپ دیاں نیک دعاواں دے نال تواڈے ورگے مخلص یاراں دی دعا دے نال پورے علاقے اندر کلا شام کوڑ دی تکبر نال گل نہیں کرن دیا رب دی رحمت نال کرن دیا پورے علاقے اندر پورے شام کوٹ دے اندر سب تو مرکزی جمعہ جے رب کرواندے شمس الہدا دے اندر کیونکہ جنگل دے اندر رب نے منگل لا دیتا ہے انشاءاللہ اللہ انہوں قیامت کا بعد فرمائے گا کہو انشاءاللہ اے شام کوڑ دم بچہ بچہ بھی گواہی دے گا سب تو زیادہ رش شمس الہدا دے اندر اے شام کوڑ دم سنیارہ بھی گواہی دے گا سب تو زیادہ رش اللہ شمس الہدا اندر کر دینے اے شام کوڑ دم بٹ ملک ڈوگر سردار چودھری تگڑے ماڑے آرائیں جنیاں بھی ذاتاں دے قوماں نے انشاءاللہ تسلیم کرن گیاں سب تو زیادہ رش ہے تے شمس الہدا دے اندر اللہ سونے نظر بد کولوں محفوظ فرما لیں ایک باری اچھی آمین کہہ دیو اللہ ایتھے جنہیں جمعہ پڑھن آندے نے انہاں نو مالا مال کر دیو اندے آمین کہہ دیو اللہ ایتھے جنہیں بھی آندے نے میں انہاں دے بارے اللہ دعا کر رہے ہاں انہاں نو کسے شے دی کمی نہ دیویں اللہ سونے ایتھے جنہیں بھی آندے نے رزق حلال انہاں دے جنہ سمندر تے اندر پانی تے کنارہ نہیں اور سونے ایسا مسجد دے اندر اعتکاف دی گل نہیں سنا رہے ہاں لاہور دی مسجد دے اندر اعتکاف بہن دی گل نہیں سنا رہے ہاں بلکہ میرے پاک محمد اوے درود پاک پڑھ تینوں ٹھنڈ نہ پے تے پھر کہہ دی جناب محمد
صلی اللہ علیہ وسلم سونے پیغمبر آکھیا جندے جان نال او مسلمان ماڑا آئے نا یار میرا فلانا کام میں تے نال ٹر پیا کر فوری طور تے آج مسئلہ یاد کر لو اسے ٹائم ذہن جے اے خیال لے آنا اسے ٹائم کسے نے آکے عبداللہ بن عمر نو آکھیا حضرت جی فلانا کام کرنا انہیں اپنا کام چھڈیا تے ٹر پیا ساتھی کہن لگے پہلے کام تے کر لے پھر چلا جائی انہیں آکھیا نہیں سمے تو میں پاک محمد کولوں اینا کنن لاب سنی ہے سرکار آکھی ہے جن نے کسے مسلمان دے نال ٹر پیا اندے کام واسطے اللہ دی رضا دی خاطر او سگٹاں واسطے نہیں اے پان واسطے نہیں او 4 روپیاں واسطے نہیں اللہ دی خاطر نال ٹر پیا اتوں آواز آئے گی ہن جب تک کرے آئے گا اتنا ثواب دیاں گا جویں میرے پاک محمد دی مسجد سے اعتکاف بہ کے اٹھ کے آ گئے ہیں نبی علیہ السلام نے نہیں آکھیا میرا دشمن ہے میں نہیں جانا او آندا سونیا مکے شہر اندر شہر مکہ تے لوگ پریشان پہ کر دینے میرے نال بار بار وعدہ خلافی ہو رہی ہے تے پریشان میں جنوں پوچھنا بھی کنوں آکھاں میرا کام نہیں پیا ہوندا او وعدے تے وعدہ کردا چودھری میں جنوں بھی آنا او تواڈے والے ہاتھ کردا کہ محمد مصطفی نو کہو اور ایتھے ایک ہور بھی گل دس دیاں کئیاں چولا نے نا مذاق کیتا مذاق کئیاں نے مذاق کیتا مذاق کہ نبی پاک نو کہنے ابھی پیسے لے کے دیو ابو جہل کو جواب دے گا جھڑکے گا دبائے گا اسی ہساں گے انہاں ظالماں نو پتہ نہیں اور جنوں کہن دے این دے سینے تے اللہ دا قرآن آندا ہے این دی زبان تے رحمان آپ گل کردا نبی علیہ السلام نال ٹر پہ ابو جہل دے ولے چل بھئی چلیے ابو جہل کول سونے پیغمبر گئے نا دروازہ کھڑکایا چودھری باہر آیا ویکھیاں تے ہاں بھئی آ فرمان لگے ایندے پیسے دینے کہ نہیں آندا جی دینے نہیں وعدہ لنگیا کہ نہیں آندا لنگیا وعدہ آ فرمان لگے دیندا نہیں ہوں اے ماڑا بندہ محمد بیٹھے ہی مکے شہر اندر پریشان ہوئے تے کیوں ہوئے ابو جہل آندا ٹھہر جاؤ میں ہونے پیسے دینا پیسے دے دیندا اے بندے نے پیسے پھڑے تے نال آندا اشہد اللہ الہ الا اللہ لوگ کہن لگے مذاق اندر کافر کہن لگے مل گئی پیسے آندا ہاں مل گئے اینا ابو جہل والے دوڑ لائی اوے چودھری تو ڈر گیا ہے اساں تا مذاق کیتا سی تو ڈر کے پیسے چل دیتے نے ابو جہل آندا میں پیسے کیوں نہ دیواں جس ٹائم محمد صلی اللہ علیہ وسلم نے میرا دروازہ کھڑکایا جے میں باہر آیا میں ویکھ رہا سا نبی پاک دے سر پاک تے ان کر کے ایک بلا بیٹھی سی نا جے میں انکار کرتا انہیں مینوں اپنے منہ چ پا لینا سی میں تے ڈردیاں ہی دے دیتے اوے مسلمان نو اوے پریشان نہ کریا کر جڑا وعدہ کر لیں مر جائیں سڑ جائیں وعدہ وفا کریا کر اللہ دے پاک پیغمبر جناب محمد درود پاک دی آواز آ جائے بار والے بھی پڑھ لو اونچی پڑھ لو رحمت نازل ہو رہی ہے شمس الہدا دے اندر میں اکھاں نال ویکھنا پیا تسی وی ویکھ لو تساں آکھنا رحمت نظر کیویں آندی ہے جے دل نو سکون مل رہا ہوئے اس ٹائم سمجھا کر رحمت کیڑا پائی کھڑی جس ٹائم دل نو اطمینان ہو رہا ہوئے نا اس ٹائم سمجھا کر اللہ دی رحمت لپیٹ چ آ گیا بار بار پڑھو جناب محمد
صلی اللہ علیہ وسلم سونے پیغمبر دی حدیث پاک آ فرماندے نے منافق بے ایمان دیاں تین نشانیاں منافق کون ہوندا ہے اوے سن لو دھیان نال جن دے بارے اللہ دا قرآن آندا ہے ان المنافقین فی الدرک الاسفل من النار اللہ پاک فرماندے نے سونےاں ایڈا مینوں برا لگدا ہے منافق بے ایمان اللہ پاک فرماندے نے میں ساری جہنم اندے سر دے اوتے رکھاں گا جہنم دے سب تو ہٹلے گڑے اندر سب تو ہٹلی تہ وچ منافقین دی جماعت جائے گی اللہ سونے نفاق دی بیماری کولوں محفوظ فرما لے اونچی آمین کہہ دیو میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آ فرماندے نے منافق بے ایمان دیاں تین نشانیاں ایندیاں تین علامتاں سونیاں کیڑیاں کیڑیاں آ فرماندے نے جس ٹائم اے کسے مسلمان دے نال کسے دے نال وعدہ کر دیں انہوں پریشان کر دیں وعدے دی برخلافی کر دیں اس تو بعد اے جدوں بھی بولدا ہے جھوٹ بولدا ہے اس تو بعد سونے پیغمبر آکھے ایندے کول امانتاں رکھیاں جان ایندے کول کوئی مسلمان کوئی بیچارہ پیسے پھڑا دیندا ہے نا یہ پیسے پھڑ کے آندا چلو کل نوں میں دے دینا گا اپنے استعمال چ لے آندا ہے اوے نا کسے دی امانت ہوئے نا اپنی دکان چ استعمال نہ کریا کر کسے دی امانت ہوئے نا اونوں وردی نہ استعمال نہ کرے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار وعدے دے بڑے پابند آپ سرکار وعدے دے بڑے پکے سن سونے پیغمبر آکھے جس بندے نے مسلمان نو پریشان کیتا وعدہ کر کے ہن پریشان کر دینا اللہ پاک اینو سزاواں کی دین گے ہن سن لو دھیان دے نال میرے سونے پیغمبر دی حدیث پاک سنان لگا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے پیغمبر آکھیا نا قیامت والا دن ہوئے گا محشر دا میدان برپا ہو جائے گا نا محشر دا میدان اللہ سونے اس دن دی سختی گلوں محفوظ فرما لو جی آمین کہہ دیو اینا سخت دن ہوئے گا اینی گرمی ہوئے گی جڑے لوگ قبراں چے مارا کھاندے پینے قبراں چوں باہر آن گے تے کہن گے ہائے افسوس اسی تے ستے پیساں سانو کنے اٹھا کے عذاب چ مبتلا کر دیتا ہے سپ جنہاں نو ڈنگ پہ مار دینے جنہاں دیاں قبراں جہنم دا گڑا بنیاں پیاں نے جدوں قبراں چوں باہر آن گے نا سختیاں ویکھن گے گرمی دیاں میرے سونے پیغمبر کہن لگے آ فرماندے نے عائشہ ہر بندے دی نگاہ اتانو ہوئے گی کسے نے کپڑے نہیں پائے ہون گے سوائے کچھ بندیاں دے سب تو پہلا نبی پاک تو بعد سب تو پہلا جنوں قیامت والے دن اے لباس پہنا جانا سونے پیغمبر آکھے ابراہیم علیہ السلام نو کیونکہ انہاں دا کرتا زمین دے اللہ دی خاطر اتاریا گیا اگ چ سٹن لگیاں انہاں دا لباس اے کرتا اتاریا گیا اللہ پاک انہاں نو سب تو پہلا اللہ لباس پہنا دین گے دن بڑا سخت ہوئے گا تے ماں جی عائشہ کہن لگیاں سونے پیغمبر تسی فرمان دے جے مرد تے عورتاں اے برا نہ ہون گے کپڑے نہیں پائے ہون گے کیا بندے
عورتاں والے ویکھن گے نہیں شرماں نہیں آن گیاں آ فرمان لگے نہیں عائشہ کسے انسان دے اندر اینی ہمت نہیں ہوئے گی کہ اکھاں تھلے ہی کر لوے کسے نو یاد ہی نہیں نا میں سجے کھبے ویکھ لواں کون ہے ہر بندے دی نظر لگی ہوئے کی رحمان والے اج پتہ نہیں کی بن جانا ہے اج پتہ نہیں کی بن جانا ہے اوے دعا کریا کر اللہ قیامت والا دن ہوئے اللہ 2 رکعتاں نصیب فرما دی 2 رکعتاں نیتیے سلام پھیریے تے جنت الفردوس بیٹھے ہوئے 50,000 سال دن ایک 50,000 سال دا اللہ معاف فرمائے میرا خیال ہے حالے پتہ نہیں 15 کے 16 17,000 میرا اندازہ ہے حالے اینا کو ٹائم لنگی ہے اے زمین و آسمان اے دنیا دے نظام بنے نا کنی دیر ہوگی اور بعض مفسرین دا کہنا ہے جڈا قیامت دا پہلا دن ہوئے گا نا 50,000 سال دا بعض علماء دا کہنا ہے اے دنیا دی ساری عمر اینی ہے جویں انسان دی عمر ہوندی ہے نا انسان دی حیوان دی ہن جڑی بکری ہوندی ہے دی عمر مسے 5-6 سال ہوندی اور اسی طرح ہی انسان دی عمر 60 65 70 80 سال تک اور اسی طرح نا اجری زمین و آسمان دا نظام پہ چلدا ہے نا دنیا ایندی بھی عمر بعد لکھی ہے جنی ساری دنیا دی جنی قیامت دا پہلے دن دی جنی قیامت دا پہلا دن ہوئے گا نا جنی اون دی عمر اینی ساری دنیا دی عمر یعنی 50,000 سال اللہ عالم تے قیامت دا ایک دن 50,000 سال دے برابر ہوئے گا نبی علیہ السلام نے فرمایا کئی لوگ قبراں چوں باہر آن گے ہن میرے والے تکو گرمی بڑی ہے رب نفسی دا عالم ہر بندے نو پیاس بھی لگی ہر بندہ پریشان سونے پیغمبر آکھے ایک گروہ ایسا محشر دے میدان چ آ رہے ہیں ایک جماعت ایسی محشر دے میدان چ آ رہی ہے سونے پیغمبر او کون ہون گے سونے پیغمبر آکھیے اینا دی اے پشت وچوں اینا دے اے پچھلی سائیڈ تو اینا دے آپ خانے والی تھان تے اللہ پاک ایک جھنڈا لا دین گے اونچا جھنڈا ہوئے گا بندیاں دو پر نظر آ رہے ہیں معاشر دے میدان دے اندر ذلیل ہوندے آ رہے نے اج لوگ ویکھ کے حیران نے اے بیچارے پتہ نہیں کیڑیاں مصیبتاں تے قابو آئے پے اللہ اے بندے کون نے سن لو دھیان دے نال میرے پاک محمد سونے پیغمبر دی میں گل سنان لگا شام کوٹیاں یقین کر لین سانو اپنی اکھاں تے نہیں شک ہو سکدے پر پاک محمد دی زبان تے شک نہیں ہو سکدا اسی اپنی اکھاں تے بھی شک کر سکنے ہاں پر پاک محمد دی زبان تے شک نہیں ہو سکدا سونے پیغمبر لاڈلے پیغمبر جنہاں دے بارے قرآن آندا ہے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی سونے پیغمبر دی زبان وچوں جو نکل جاندا سی آج دا موبائل ہر بندے کول موبائل بچیاں کول بھی موبائل بندیاں کول بھی عورتاں کول بھی
جنہاں نے کدی بھی سکول جا کے ویکھیا نہیں بابا دی ٹچ ٹچ ماری جاندا ہے جنوں کدی الف تو بے نہیں آندا او دے کول بھی ٹچ موبائل ہے او بھی ہاتھ ماری جاندا ہے اے 1450 سال پہلا ایندیاں میرے پاک محمد نے ایندیاں خبراں سنا دتیاں سن سونے پیغمبر آکھیا سی ایک وقت آئے گا قیامت دے قریب آئے گا صحابہ متوجہ ہو گئے سونیا کیڑا ٹائم آئے گا آپ فرماندے نے ہر میرے امتی دی بغل وچوں ہر میرے امتی دی کچھ وچوں راہ دی آواز آئے گی گھنٹی دی آواز آئے گی گھنٹی دی آواز آئے گی اج گھنٹی دی آواز مسجد تے بھی آ رہی اج گھنٹی دی آواز بیت اللہ چ نماز پڑھدیاں بھی آ رہی اج گھنٹی دی آواز احرام پائی کھڑا ہے ایندے ہاتھ چ موبائل اج گھنٹی دی آواز خانہ کعبہ چ آ رہی اج گھنٹی دی آواز ماں دے سامنے تھی دے ہاتھ چ موبائل چ آ رہی اج گھنٹی دی آواز جوان پرا دے سامنے ایندی بہن دے ہاتھ وچوں ایندی بہن دے پرس وچوں گھنٹی دی آواز آ رہی اج شرم و حیا دا جنازہ نکل گئے اگے لوگ اپنے گھراں دے اندر ٹی وی نہیں سن لاندے گھر دے اندر بچیاں جوان نہیں میرے گھر چ تھیاں جوان نہیں اپنیاں بیٹیاں دی پاروں اپنیاں بہناں دی پاروں لوگ اپنے گھراں دے اندر ٹی وی وی سی آر اللہ والے نہیں آن دیندے سن اے شیطان نے ایا چال چلے اونے ہر جوان عورت دے ہاتھ چ ٹی وی لیا کے پھڑا دیتا ہے اج شیطان نے ایا چال چلے اج جوان بہن دے ہاتھ دے اندر اج وی سی آر ہاتھ اندر آ گئے اے میرے پاک محمد دا فرمان سی قیامت دے کول جا کے ہر امتی دی بغل وچوں موسیقی دی آواز آئے گی گانے دی آواز آئے گی گھنٹی دی آواز آئے گی او شام کوٹیاں اللہ دا وعدہ پورا ہے نا وما ينطق عن الهوى جو میرے پیغمبر دی زبان چوں نکل جاندا ہے حق نکلدا ہے سچ نکلدا ہے او پیغمبر دی حدیث سنان لگا ایک دفعہ درود پاک پڑھ لو تے سارے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے پیغمبر آکے انہاں دی دوبر جو اللہ جھنڈے لا دیں گے جھنڈے بھی اونچے اونچے ہون گے سونے نبی جی اے بندے کون نے آ فرمان لگے اے میری امت دے وعدے دی برخلافیاں کرن والے بندے ہون گے جنہاں مسلمان کولوں مجھ کان تے لے لیں آندا کل آ جائیں آندا پرسوں آ جائیں کسے مسلمان پرا کولوں دکان تو سامان تے لے گئے ہن بار بار بیچارہ او پیچھے پھرا مار دیں آندا کل آ جائیں پرسوں آ جائیں اونوں بار بار پریشان کر دیں حالانکہ اگلی گل بھی سن لو دھیان نال جس انسان دی اے نیت ہووے نا اللہ میں قرضہ لین لگا میں سامان لین لگا اللہ سونیا میں وعدہ کروں مینوں وعدہ اللہ نبھان دی توفیق دیویں اللہ سبب بنا دے گا اللہ ضرور سبب بنا دے گا جنیاں نیتاں پھیڑیاں ہویاں چلو ویکھی جائے گی نبڑ لان گے او سونے میں نہ آکھیں لیندے رہاں گے دیندے رہاں گے نا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم سونے پیغمبر آکھے انہاں دی دوبر جے جھنڈے لگے ہون گے اج ساریاں امتاں آدم علیہ السلام تو لے کے میرا آخری امتی سارے بندے ویکھ رہے ہون گے مسلمان نو پریشان کرن والا جا رہا ڈر جا اللہ کولوں وعدے دی وفا کریا کر برخلافی نہ کریں آئے کو پاک محمد درود پاک جے پڑھے بڑی پیاری سونے دی گل سنان لگا ایک باری درود پاک پڑھ لو سارے پڑھ لو تاکہ سونا تے پیارا تے لاڈلا رب راضی ہو جائے جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے پیغمبر آکھے اللہ دنے سونے
انہاں نوں دس دینا بھلیکھے چ نہ رہ جان انہاں نوں دس دے یا اللہ کی دساں اللہ پاک فرماندے نے تین بندیاں دا قیامت والے دن میں انہاں دی طرفوں آپ جھگڑا کرنا ہے دس دے رباں دا میں آپ جھگڑا کرنا ہے ہوں رب نال کون جھگڑ سکتا ہے رب نال کون بحث کر سکتا ہے اللہ آپ انہاں دی طرفوں وکیل بنے گا بحث کرے گا جھگڑا کرے گا کوئی ایسا بندہ ہے جو آخر میں رب نال بحث کر لوں ایک میری گل ہور بھی یاد رکھ لیا جی ساریاں امتاں ملا کے نا انہاں دے جننے بھی نیک عمل نے ایک بندے دے سر تے رکھے جان ساریاں امتاں دے نیکاں دے نیکیاں ایک انسان دے سر تے ہون رب دے سامنے کھڑیا ہو کے او بھی حساب نہیں دے سکتا اللہ دے سامنے کھڑا ہونا کوئی معمولی بات میرے والے دیکھو اللہ فرمان گیا اینا عیسیٰ بن مریم قیامت والے دن ہر بندے نو باپ دے نام تو بلایا جائے گا سوائے عیسیٰ علیہ السلام تو عیسیٰ علیہ السلام بغیر باپ تو اللہ ماں دے نام تو قرآن جی آ گئی عیسیٰ بن مریم اللہ مریم علیہ السلام دا نام لین گی عیسیٰ علیہ السلام دے نال باقی ہر انسان نو اون دے باپ دے نام تو اور تسی اگلی گل سن کے بھی حیران ہوو گے تسی ہون نہ پڑھو سبحان اللہ پھر تہاڈی قسمت ہے جڑا بندہ نبی پاک تے درود پاک پڑھدا ہے اللہ نبی پاک نو اون دے پیو دے نام دے نال یاد کر کے فلانا تے فلاں دا پتر تانوں سلام پہ بھیجدا ہے اوے سونے پیغمبر نو سلام کلیا کرو مدینے پاک سلام کیویں کرنا درود پاک ایتھے بیٹھ کے پڑھو ایتھے بیٹھ کے درود ابراہیمی پڑھو صلی اللہ علیہ پڑھو سونے تے اللہم صلی علی محمد وعلی آل محمد اینا بھی پڑھ سکتے ہو جے کو سارا پڑھے تے افضل ہے اللہ درود پاک سرکار تک پہنچا دیندے نے اللہ فرمان گے عیسیٰ بن مریم آئے نا میرے سامنے آئے نا کیوں بھی عیسیٰ علیہ السلام امتی سن نا امتی نے یہ نہیں پتا امتی نے کہ کی نے عیسیٰ علیہ السلام کون نے او اللہ دے بندے عیسیٰ علیہ السلام اللہ دے نبی نے تے صاحب کتاب نبی نے اور او نبی جس نو اللہ نے زندہ آسمان تے اٹھایا اور او نبی جڑے قیامت دے قریب جا کے دمشق دی مرکزی جامع مسجد مینار تے تھلے آن گئی عیسیٰ علیہ السلام دے وال اے کنڈلاں والے اے بعض بچیاں جواناں دے وال اے کنڈلاں والے وال ہوندے نے کنڈلاں والے عیسیٰ علیہ السلام دے کنڈلاں والے وال ہون گے اور داڑھی تے سر وچوں پانی دے قطرات پانی ڈگدا آ رہے اور دمشق دی مرکزی مسجد مینار تے آن گے جماعت دا ٹائم ہوئے گا امام مہدی فرمان گے حضرت جی آؤ جماعت کراؤ عیسیٰ علیہ السلام فرمان گے نہیں تسی کراؤ میں ہن نبی بن کے نہیں آیا میں پاک محمد دا امتی بن کے آیا ہاں لیکن ہیں تے نبی نا اللہ نبی نو بلان گے او عیسیٰ بن مریم میرے سامنے آ اور رب دے سامنے کھڑیا ہونا کسی عام انسان دی گل دے واسطے دی گل نہیں عیسیٰ علیہ السلام اللہ دے سامنے آن گے اللہ فرمان گے اوے میرے عیسیٰ پیغمبر لوکاں رب تینوں کیوں منے ہیں حافظ ابن کثیر لکھی ہے ابن کثیر چ لکھی ہے حافظ ابن کثیر لکھی ہے عیسیٰ علیہ السلام دے سر تو لے کے پیراں تک انگ وچوں خون دے فوارے چل پین گے رب دے سامنے کھڑا ہونا کوئی معمولی بات ہے نبی دے انگ چوں خون چل پیا تے ساڈا کی بنے گا
نبی پاک نے فرمایا تین بندیاں دی کفالت اللہ کرن گے، انہاں دی طرفوں بیس اللہ کرن گے۔ یا اللہ کون بندے نے؟ اللہم لا تجعلنا منہم، اللہ ساڈا ہونا چنا نہ لکھی، سانو انہاں وچوں بچا لئی، اچھی آمین کہہ دیو۔ سونے پیغمبر آکھے ایک پہلا او بندہ جن نے کسے مسلمان دے نال وعدہ کر لیا، بھائی جان فلاں دن آئے گا پیسے لے جائیں، فلاں دن آئے گا۔ بعض بندے تاں مسجد سے کھڑے ہو کے اعلان چل کر دینے، ماشاءاللہ ایتھے ممبر تے کھڑے اعلان ہو جائے گا، بلے بلے تا ہو جائے گی۔ اللہ دے گھر چ پیسے لکھا کے اللہ دے گھر اندر وعدہ کر کے بھول جان گے، کہن گے میرا معاملہ میرے رب نال، میں دیواں نہ دیواں تو کون پوچھن والا، میرا معاملہ رب دے نال۔ اوتوں آواز آندی قیامت والے دن میں رب آپ تے نال بحث کراں گا، جھگڑا آپ کراں گا، جن نے کسے مسلمان دے نال وعدے دی برخلافی کیتی، اللہ پاک فرمان لگے اوندا وکیل میں بن جاواں گا جنوں پریشان کیتا ہوئے گا۔ میں اپنے پاک محمد دی ایک اور بھی حدیث پاک سنا دیاں کیونکہ ٹائم نے وفا نہیں کرنی، سن لو دھیان دے نال، بخاری دی حدیث سنان لگا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے پیغمبر آکھیا پہلے زمانے دے اندر ایک بندہ کتے گیا نا، کاروبار دی غرض تے گیا نا، اندے کولوں پیسے ختم ہو گئے نا، اندے کولوں پیسے موک گئے نا، ایک بندے نو جا کے کہن لگا، دروازہ کھڑکا دیندے، او بندے نو جاندا بھی نہیں، اونوں پہچاندا بھی نہیں نا، رشتہ دار بھی نہیں، ہوندا یار بھی نہیں، ہوندا بیلی بھی نہیں، ہوندی برادری بھی نہیں نا، جا کے دروازہ کھڑکا دیندے، اندروں اللہ والا باہر آندا، اے بخاری دی حدیث سنان لگا، آندا بھائی جان میں اس علاقے اندر میں مہمان مسافر ہاں، مینوں پیسیاں دی لوڑ پے گئی، مینوں ادارے پیسے تاں دے چھڈ، میں قرضہ لینا چاہنا۔ او کوئی مسلمان بیچارہ قرضہ منگے نا، جے ہیں انکار نہ کریں بلکہ سجدے پہ جمال کر، ہیگے نے تا منگدا پیا نہ ہوندے تے کون منگیا۔ اللہ دین والا بنائی، اللہ دین والا بنائی، لین والا نہ بنائی۔ تسی اچھی آمین کہہ دیو، اللہ سانو بھی قرضے دین والا بنائی، لین والا نہ بنائی۔ سونے پیغمبر آکھیے اے ہاتھ ادھر میرے بلے تکو، سونے پیغمبر آکھیے اے ہاتھ میں اللہ دا نبیاں نا، اے ہاتھ افضل ایندے نالوں، اے دین والا افضل ایندے نالوں، اینے منگیے آ دیندا پیا، اے ہاتھ افضل اللہ سانو دین والا بنا دیں۔ ایک باری اونچی آمین کہہ دیوں۔ او کہن لگا بھائی جان تو کون ہے کتھوں آیا، میں تے تینوں جاندا نہیں، میں پیسے کیویں دیاں؟ او کہن لگا بھائی جان مینوں 1000 دینار دینا، 1000 دینار پتہ نہیں کنا سونا بندا ہے، 1000 دینار، 1000 دینار دے۔ اے کہن لگا بھائی جان میں تینوں جاندا نہیں کیویں دیاں، ہاں جے تینوں لوڑ پے گئی، جے نہ مجبور ہے اپنا گواہ لے آنا، اپنا ضامن لے آ۔ اے کہن لگا بھائی جان ایسا علاقے اندر کوئی مینوں جاندا ہوندا پہچاندا ہوندا تے میں چلا جاندا، میں ضمانت گھندی دیاں۔ او کہن لگا بھائی جان ایویں تا نہیں دیاں گا، انہاں سامان والے ویکھیا، کہن لگا بھائی جان جیویں کرنا ہے تیرا تے میرا ضامن سونا اللہ ہے، اللہ دے نام تے دے چھڈ۔ ساڈے ورگا ہوندا تے 4 گلاں سناوے آ، اے نہ ویکھیا کر منگن والا کون ہے بلکہ ویکھنا کیندا پیا لیندا ہے۔ انہیں کیا وعدہ کرنا فلاں تاریخ نو اللہ دے نام تے زمان دے رہا، بخاری دی حدیث تیرے پیسے پہنچا دیاں گا، اور ٹائم آیا وقت آیا
پیسے لے کے 1000 دینار دریا تے آیا، بیڑا کوئی نہیں، کشتی کوئی نہیں، پریشان ہے مولا، وعدہ بھی نبھانا ہے، وعدہ بھی عجز ہے، وعدے دی برخلافی نہیں کرنی، وعدے تے پیسے دینا چاہنا، اللہ ضمانت بھی تیری، اللہ ضامن بھی تو ہے، رحمان ہون کی کرم، کشتی نہیں، بیڑا نہیں، لکڑ لے کے نا لکڑ نو سوراخ کر دیں، اون دے اندر 1000 دینار اون دے چ سٹ دیندے، ہن میرے والے ویکھو پانی تھلے نو جا رہا ہے، حالانکہ بندا تے سی، لکڑ سوٹی جاندی جدھر نو پانی جا رہا ہے، لکڑ ادھر جاندی، پر جن نے وعدہ وفا کرنا ہوئے نا، جندیاں نیتاں صاف ہون، اللہ پاک اللہ پانی دے رخ موڑ دیندے نے، لکڑ سوٹی نہ جویں کشتی جاندی ہے، جویں بڑا جاندا ہے، ان کر کے پانی چیر دی لکڑ دریاؤں پار لنگ جاندی ہے۔ جن نے پیسے لانے سن اے بھی کھڑا کنارے تے انتظار پہ کرتا ہے، بخاری دی حدیث ہے، انتظار اندر ہے، اج وعد ہے میرے برا دا وعد ہے، انہوں یقین ہے اللہ ضامن ہے، انہوں یقین ہے اللہ ضامن ہے، انہوں بھی یقین ہے اللہ ضامن ہے، انہیں ویکھیا شاماں پہ گئیاں، ہنیرا ہو گئے ہیں، ہون بیچارہ رہ گئے ہیں، چلو کل آ جائے گا، پرسوں آ جائے گا، نام ہی آئے گا، اللہ ضامن اے سوچ کے پیچھے ہٹیا، نظر پینا ایک لکڑ تردی آ رہی ہے، حیران ہو گیا، لکڑ بجائے تھلے جان دیں سدھی میرے والے کیوں آ رہی، لکڑ بھی انہیں تاں پھڑی، ورنہ شاید کے نہ ہی خیال کرداں پانی تے تھلے جا رہے ہیں، لکڑ ادھر جان دے بجائے سدھی میرے والے آ رہی، لکڑا کے نال لگی کنارے دے، لکڑ پھڑی کرے لے آندا، ان کر کے ٹوکا ماریا، اندے وچوں 1000 دینار نکل پیا، اونے پرچی تے لکھ کے نال پرچی وچ پائی سی، اور جدوں اللہ ضامن ہوئے نا، جس ٹائم وعدہ وفا کرنا ہوئے، اللہ کاغذ تک بھی پانی نہیں جان دیندے، ایک کاغذ بالکل صحیح سلامت اتے لکھے ہیں، او بھائی جان تیرا میرا اج پیسیاں دا وعدہ سی، 1000 دینار لکڑ جے پا کے جڑا ضامن اون دے نام تے میں تیرے والے کل نہ پیا، مینوں یقین ہے او رحمان میرا وعدہ ضرور وفا کر کے وکھاوے گا۔ انہیں 1000 دینار پھڑیا تے رو پیا، اللہ ایڈا وعدے دا پکا بندہ، رحمان تو ان دی لج کنے رکھی، تو لکڑ نو کدھر نو ٹور چھڑیا، 2-4 دن لنگے دوبارہ کشتی آئی، وہ پھر پیسے لے کے پڑ گیا، انہیں سوچیا ہو سکتا ہے، پھر گیا، یا تو انہوں دا ایمان چیک کرنا ہوئے گا، تو یا رحمان دی شان چیک کرنا ہے، انہیں کہا اللہ بھی 1000 دینار ساڑھے ورگا ہوندہ بلا کی آکھیاں، چیتا آگیا تینوں آج تو ایسے والا سے نہ ہی دے ماں، لیکن نہیں ہوندے بچ بھی ایمان دا پکا مولوی سی، اب مولوی پکا سی ایمان والا سی، انہیں کہا ویر ایمیں ازمائش چے نہ پا، تو میں نو ازمامن آیا میں نو پتہ ہے، جن دے نا تے وعدہ وفا کرن دی خاطر جن دے نا تے لکڑ چے پیسے کلے زیو، اس رب نے میرے گھر تک پہنچا دیتے ہیں، وعدہ وفا کریا کرو، وعدہ وفا میرے پاک محمد دی سنت، اللہ منوں تے توانوں عمل دی توفیق عطا فرمائے، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔